السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يوم نحشر المتقين إلى الرحمن وفدا ونسوق المجرمين إلى جهنم وردا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی. صاحبوں اور عزیز ساتھیوں، جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا یہ مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی
عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 16واں سپارہ، سورت دا نام سورہ مریم۔ اللہ خالق و مالک نے اس جہان نو خود ہی بنایا اور ایک وقت مقررہ تک اس نو اللہ نے آباد رکھنا ہے، اور پھر اس سارے نظام نو رب العالمین نے لپیٹ دینا ہے۔ اور 100% تو بڑھ کے یہ بات یقینی ہے۔ ایکو بند کرواؤ جی، ایکو بیس بند کر کے سادہ ذرا آواز ٹھیک ہے۔ 100% تو بڑھ کے یہ بات یقینی ہے کہ اللہ ذوالجلال والاکرام دی عدالت دے اندر، آپ دے دربار دے اندر تمام انساناں نے آدم علیہ السلام تو جنہ دا آغاز ہویا ہے، ابتدا ہوئی ہے، اور قیامت تک دا آخری انسان، تسی اندازہ فرماؤ کہ اتنی دنیا، اتنی خلقت، ارباں کھرباں تے کوئی حیثیت ہی نہیں رکھ دے، ان ساریاں نے احکم الحاکمین دے دربار دے اندر پیش ہونا ہے، نیکاں بھی تے بریاں بھی، چنگیاں بھی تے مندیاں بھی، فرما برداراں بھی تے نافرماناں بھی، سارے اس مالک دے دربار دے اندر پیش ہونا ہے، اور پھر زندگی دے سا دا سانو حساب و کتاب دینا پینا۔ یہ دے اندر شک نہیں کہ لوگ دو جماعتاں دی شکل اختیار کرنگے، ایک تے او جڑے چٹے ننگے اللہ دے نافرمان، رب العالمین دے مخالف، کئی ایسے بدبخت اور بد نصیب جو سرے تو اللہ دی ذات نو من دے ہی نہیں کہ رب بھی کوئی ہے وے۔ یہ سارا نظام کشش شکل دی بنیاد تے چلدا پیا، کوئی چلان والا نہیں، آپ ہی چلدا پیا، آپ ہی شروع ہو گیا۔ حالانکہ اللہ ذوالجلال والاکرام دی ذات اس نظام نو بنان والی، اللہ ہی اس نو چلان والے، اور ساڈا ایمان تے عقیدہ بنان والا بھی اللہ، چلان والا بھی اللہ، تے ہے بھی کلہ، کوئی عہدہ ہم سر نہیں، کوئی عہدہ شریک نہیں، کوئی عہدہ معاون نہیں، کوئی عہدہ مددگار نہیں۔ ایک تے او چٹے ننگے اللہ دے نافرمان، اور ایک او نے کہ جڑے کلمہ تے پڑھ دے نے لیکن گناہگار، خطا کار نے، سیاہ کار نے، جرائم غلطیاں دا ارتکاب کر بیٹھتے نے۔ دو قسم دے لوگ، اور اللہ ذوالجلال والاکرام نے ان دوواں دا تذکرہ قرآن پاک دے اندر فرمایا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا، اور آج دا میں انشاءاللہ الرحمن اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جس حوالے نال گزارشات کرنا چاہنا کہ میدان محشر دے اندر حاضری کس طرح ہوئے گی، میدان محشر دے اندر حاضری کس طرح ہوئے گی، اساں بھی سوچنا ہے اور اپنے گریبان دے اندر جھانکنا ہے کہ باعزت با وقار طریقے نہ رب العالمین سانو اٹھا لے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے،
اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو. اللہ فرماندے نے یوم نحشر المتقین. دو جماعتاں اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو. اللہ فرماندے نے یوم نحشر المتقین الی الرحمن وفدا وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَى جَهَنَّمَ وِرْدًا. اللہ ذوالجلال والاکرام نے جدوں قبراں دے وچوں سارے انو اٹھانا ہے. تسی اندازہ کرو ہاں کی حالت کی کیفیت ہوئے گی. اللہ ذوالجلال والاکرام دے قرآن پاک نے بیان فرمایا. اللہ ذوالجلال دے قرآن نے اعلان فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں ساڈا پیغام لوگاں نو سنا دیو اور انہاں نو دسو کہ ساڈے دربار دے اندر تساں پیش ہونا او دی حالت او دی کیفیت کی ہوئے گی. اللہ فرماندے نے وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنْظُرُونَ. دعا کرو اللہ اپنے دربار سے عزت وقار نہ سانو لے جاؤ. اللہ فرماندے نے اے میرے محبوب اعلان فرما دیو وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ. اور جناب اسرافیل اپنے منہ دے نال او جڑا سور پھونکیا جانا ہے انہوں اپنے منہ دے نال لگا کے کھڑے نے. لاہوریوں ذرا اندازہ تے فرماؤ نا اللہ ذوالجلال دا کتنا تابعدار, رب العالمین دا کتنا فرما بردار تے اطاعت گزار. جدن تو رب العالمین نے پیدا فرمایا تے اللہ ذوالجلال نے ڈیوٹیاں لگائیاں نے او دن دا اپنے منہ دے نال لے کے تے تیار بالکل کھڑا کتے ایک لمحہ بھی ایسا سجے کھبے ہو دا تیار نہیں جاندہ. کیوں کہ اللہ ذوالجلال دا آرڈر آ جائے تے میں او دے تو پیچھے رہ جاؤں. اور یہ تے ساڑی بات نصیبی ہے اسی آحکم الحاکمین دے کنے فرامین نو پلا بیٹھے ہیں. ایک ایک دن دے اندر 5 دفعہ سانو آوازاں دیتیاں جاندیاں نے. مسجد دی طرف بلایا جاندہ, اللہ دے گھراں دی طرف بلایا جاندہ تے سانو تے پرواہ نہیں. اطاعت ہوئے فرما برداری ہوئے تے پاویں نافرمانی ہوئے اے اودن تو لے کے اپنی ڈیوٹی دے رہے ہیں. کیڑا ویلا ہوئے آواز آئے آرڈر ملے تے میں فوراً کرنا دے اندر پھوک مار دے وہاں. اللہ فرمان دے نے وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ. پہلی پھوک نے مارنی ہے نا تے سارا زمین و آسمان دا نظام تاہو بالا ہو جانا. پہلی پھوک مارنی ہے. پہاڑ جڑے بڑے بلند و بالا سانو نظر آندے نا پہلی پھوک مارنی ہے تے سارا نظام تباہ ہو جانا. آسمانہ دے متعلق میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد ذرا پیار نہ کہو صلی اللہ. ایدی آواز بھی ذرا ٹھیک کرو, کھولو ایدی آواز.
پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ فرما دے نا اللہ ذو الجلال والاکرام زمین نو اپنی مٹھی دے اندر لے لیں گے. اللہ اللہ رب العالمین زمین نو اپنی مٹھی دے اندر لے لیں گے تے آسماناں نو اللہ اپنے ہاتھ تے لپیٹ لیں گے. جڑے بڑے بلند و بالا تے مضبوط نظر آ رہے ہیں نا اللہ ذو الجلال فرماندے نے ایک ویلا آنا کہ نہ سارے انوئی تہو بالا کر دیتا جانا, ہر شے برباد ہو جانی ہے. ایدہ مانا کئیا نے کیتا فسائے کا بے ہوش ہو جان گے, بعض نے کیا ایدہ مانا سارے مر جان گے, سارے بے ہوش ہو جان گے اللہ من شاء اللہ. ہن اگلا جڑا کرنا دے اندر پھوک مارنی ہے نا آمینہ دے لال علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماندے نے درمیان دے اندر 40 فاصلہ ہوئے گا. ان صحابہ نے پوچھا 40 سال دا فاصلہ, فرمایا میں نہیں جانتا کہ نبی پاک نے وضاحت نہیں فرمائی 40 سال دا فاصلہ ہوئے گا کہ 40 دنوں دا فاصلہ ہوئے گا کہ 40 مہینے دا فاصلہ ہوئے گا. پھر اللہ دے آرڈر اللہ دے حکم دے نال ثم نفخ فیہ اخری فاذا هم قیام ینظرون. پھر دوسری پھوک مارے گا تے جڑے 40 سال پہلا مر کے مٹی ہو گیا نے انج قبراں دے وچوں انہاں نو اٹھایا جائے گا, قبراں دے وچوں انہاں نو جگایا جائے گا. پتہ تے سونیو اج لگنا ہے نا اللہ ذل جلال دے قرآن دے الفاظ نو ذرا غور نہ سنے آندے. اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہا انہاں نو قبراں دے وچوں اٹھایا جائے گا, احکام الحاکمین دی طرف لے جایا جائے گا. او دن اٹھن گے نا تے ہن کی آندے نے قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون. ساڑی بد نصیبی تے افسوس کنے سانو ساڑیاں قبراں چو اٹھا دیتا. یا ویلنا من بعثنا من مرقدنا, اللہ دی طرفوں آواز آئے گی ھذا ما وعد الرحمن. اور چٹھلان دے اندھے سونا آج جاگ مٹھا تے اگلا کس ڈیٹھا. اے تے مولویاں دا کام میں رولا پاندے آ رہنا, مولویاں دا کام میں شور مچان دے آ رہنا. آج اگ میٹھا دے اگلا کس ڈٹھا. ویکھاں گے جدو قبر حشر دی واری آئے گی, ویکھاں گے جدو قیامت دا دن آئے گا, ویکھاں گے جدو جنت دوزخ دی گل آئے گی. اللہ فرماندے نے ھذا ما وعد الرحمن. نہیں سونا مان دے تے آج رحمان دے وعدے دے مطابق رب العالمین نے قبراں چو انہاں بے نصیباں نو اٹھایا تے سارے انو اٹھایا. آج چنگے بھی اٹھ پے تے مندے بھی اٹھ پے, نیک بھی اٹھ پے تے گناہگار بھی اٹھ پے, خطاکار تے سیاہکار تے فرما بردار تے نا سارے دے سارے اللہ ذل جلال نے قبراں دے وچوں اٹھا لینا. تے ہن اعلان خداوندی ہے. اللہ فرماندے نے یوم نحشر المتقین الی الرحمن وفدا. دو طرح دے لوگ تے دو طرح دیاں جماعتاں. ایک تے او بد نصیب ہون گے جنہاں نو اللہ دے دربار دے اندر ہیک کے جویں ڈنگراں تے جانوراں نو ہیک کے لے جاندا جاندا ہے, انج انہاں نو ذلیل و رسوا کر کے لے آندا جائے گا. ہائے اللہ میری توبہ, انج انہاں نو بلکہ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرمان مومنہ دی اما جان حضرت
ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی پریشان بیٹھیاں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی او قیامت دا دن تے محشر دا میدان میرے آقا نو عرض کر دیا نے سونیو تواڈے کولوں سنیا اللہ ذوالجلال کئیاں نو سار دے بال چلا کے پٹھیاں اللہ دے دربار دے اندر ذلیل کر کے لے جاندا جائے گا تے محبوب سونیو والا بندہ کیویں پہ ہتھاں دے بال کیویں بندہ سر دے بال چل سکدا میرے آقا فرماندے نے عائشہ پیاری ہے جیڑا رب لتاں تے چلان تے قادر ہے او سر دے بال چلان تے بھی قادر ہے اینا بے نصیبانو اللہ دے دربار دی طرف لے جاندا جائے گا اینا نو ذلیل و رسوا کر کے رب دی عدالت دے اندر پیش کیتا جائے گا تے دوسرا سبحان اللہ دوسری جماعت دعا کرو اللہ اینا وچ سانو بھی شامل فرما آمین دے کہہ دیو اللہ سانو بھی اینا وچ شامل فرما لا یوم نحشر المتقین الی الرحمن وفدا وفد ہوندا جنوں بڑی عزت نال باوقار طریقے نال آپ سپیشل دعوت دے کے بلایا جائے وقت دا بادشاہ وقت دا حکمران دعوت دے کے تے انہاں نو اپنے کول بلاوندا پھر انہاں دیاں خدمتاں کردا پھر انہاں دے جناب ناز نخرے اٹھاندا میں قربان جاواں آ مومنین دا وفد جا رہا ہے اللہ ذوالجلال دے دربار دے اندر یوم نحشر المتقین الی الرحمن وفدا انہاں نو پورے ادب تے پورے احترام نال لے جایا جا رہا بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں جدو قبراں دے وچوں لوگاں نو اٹھایا جائے گا اٹھنا تے سارے ہی ہیں قبراں دے وچوں جدو اٹھایا جائے گا ایک اللہ والا قبر جو اٹھے گا تے اے دے سامنے ایک بڑا خوبصورت بڑا نوجوان پیارا اے دے سامنے آ کے کھڑا ہو گیا تے آندے حضرت صاحب مولانا صاحب چودھری صاحب حاجی صاحب صوفی صاحب مینوں سیانے آ جائے پہچانے آ جائے فرمایا میں تے نہیں پہچانے آ کہنے لگا جی واقعی تسا نہیں پہچانے ہونا کیوں میری تواڈی برائے راست 1-to-1 ملاقات ہی اج ہوئی ہے میں تواڈا نیک عمل دنیا تے تسی مینوں چکی پھرے ہو آؤ اج میں چک کے تانوں رب دے دربار وچ لے چلا میں تواڈا نیک عمل آؤ میں تانوں اللہ ذوالجلال دے دربار دے اندر لے چلا کئی پیدل جان گے کئی انج جان گے جویں ہوا وچ اڑ دے اللہ دے دربار دے اندر تشریف لے گئے تے کئیاں بے نصیباں آکڑ خواہاں انہاں بدبختاں تے بے نصیباں جنہاں دنیا تے احکام الحاکمین دیاں مخالفتاں کیتیاں تے رب العالمین اج اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے این الجبارون این الجبارون این المتکبرون کتے نے جڑے دنیا تے اپنے آپنوں رب کہلاندے سن کتے نے جڑے دنیا تے اپنے آپنوں میرے مقابلے دے اندر کھڑا کر دے سن اور کتے نے دنیا دے بادشاہ کتے نے دنیا دے حکمران این الجبارون این المتکبرون تے نامی رب العالمین فرماندے نے انا المالک کوئی بادشاہ نہیں میں کلا ہی بادشاہ آج اونا نو رب نے ذلیل کیتا بڑے بڑے متکبر ظالم اور بڑے بڑے متکبر ظالم تے شوق مزاج والے اسرائیل حران جس دم تے گل وچ سنگل ڈالے
بولیا جدوں سے پایا کوئی نہ بولیا جدوں سے پایا تے مار لیاں ہاتھ گڑیاں اج کل آن گے پکڑن والے تے نکل جاسن سب اڑیاں تے بندے آ جاؤ ہن دروازہ ہی کھلا اے غافلہ رب تو دور رہن والے رب العالمین دیاں نافرمانیاں تے کمر بستہ رہن والے قدم قدم تے مالک دیاں نافرمانیاں کرن والے قدم قدم تے نبی پاک دی سنت دی مخالفت کرن والے آ جا ہن دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے نیڑے اور جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری اللہ ذوالجلال دے دربار دے اندر پیش کیتا جانا انج میدان محشر دا نقشہ اللہ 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 فرماندے نے زمین نو تبدیل کر دیتا جانا اے دی جگہ تے کوئی دوسری زمین لے آندی جائے بلکہ حدیث پاک اندر موجود ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اے بالکل چٹیل میدان ہوئے گا جی میں میدے دی روٹی گول پکائی ہوئے تے او دے تے ایک نشان بھی نہیں ہوندہ انجی زمین چٹیل میدان بن جائے گی کوئی دکان تے کوئی مکان نظر نہیں آئے گا کوئی محل تے کوئی کوٹھی تے بنگلہ نظر نہیں آئے گا ایسے چٹیل میدان ہے احکم الحاکمین دا دربار لگ گیا رب العالمین دی عدالت لگ گئی ہے اللہ ذوالجلال جو کرسی انصاف تے تشریف فرمان اللہ آج نیکانو نیکی دی جزا دیتی جائے گی آج بریانو برائی دی سزا دیتی جائے گی تے اگلی گل جے میرا رب کسی نال ظلم بھی نہیں کرے گا اللہ دی ذات کسے نال ظلم بھی نہیں کرنگے تے بے نصیب اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ رہن والے احکام الحاکمین دیاں مخالفتہ کرنے والے آج اونا دی حالت کیفیت وے روندے نے پہ کرلاندے نے پہ تے احکام الحاکمین دے سامنے انہوں پیش کیتا جا رہا آج رون دا بھی فائدہ کوئی نہیں آج پچھتان دا بھی فائدہ کوئی نہیں آج رب دے دربار جنہ کو رو سکتا ہے آج رو لے آج تھوڑا رو لے تے تھوڑا بھی فائدہ مند ہے آج تھوڑا رو لے تھوڑا بھی فائدہ مند ہے پتہ دے کننا فائدہ مند ہے زمین تو لے کے آسمان دے چھت تک جنہ زمین و آسمان دا خلائے فرمایا گناہاں نال غلطیاں نال بھر کے لیا میرے کولے طاقت ہے میں ایک کوئی قلم پھیر کے تیرے سارے گناہاں نو معاف کر دے مانگا آج رو لے آج ویلے یا اللہ آج کنہ کو رو مانگا تے گزارا چل جائے گا فرمایا بندیا بس انہ کو 50 سال 60 سال 70 سال 100 سال دی زندگی گزار کے آگے ہیں تے بس اینا کر لے ایک باری میرے کولو ڈر کے تے میرے سامنے کھڑے ہون تو ڈر کے تینوں پتا ہوئے میں رب دے سامنے پیش ہونا تے ایک باری مکھی دے سر جنہ موٹا اتھرو سٹ کے مینوں بخا دے مینوں اپنی کبر آئی دی قسم ہے جیڑا جہنم دریا تے سمندر نہیں بجھا سکدے میں تیرے آنکھ دے ایک قطرے نال بجھا دے وانگا آج
جا میرے دربار اندر، آج ویلئی میرے دربار دے اندر آ جا، میں تیری زندگی دے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے وانگا۔ قرآن نے کیا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ آج تھوڑا رول ہے تے فائدہ مند ہوئے گا، کل نو قیامت دے دن رو رو کے بے نصیب اکھاں دے آنسو مک جان گے، پھر اکھاں چو خون آنا شروع ہو جائے گا، خون بھی مک جائے گا، پھر پیپ آنا شروع ہو جائے گا، پیپ بھی ختم ہو جائے گا۔ اینا رون دا رب دے دربار وچ ایک کوڈی بھی مول نہیں ہو پینا، ایک ذرہ برابر بھی مول نہیں پیانا۔ محشر دا میدان لگ گیا، سمجھ لو جی میں احکم الحاکمین آج کرسی انصاف تے تشریف فرما ہو گیا نے، تے خدا دی قسم اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ نہ اس تو پہلا کدی انہیں غصے وچ آئے نے، تے نہ اس تو بعد رب العالمین کدی انہیں غصے وچ آؤں گے۔ یار ایک دعا کریا کر، اللہ اپنی رحمت نال حساب سوکھا فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اکثر فرمایا کر دے کون ذات ہے جس جیسا اللہ نے کسے نو بنائے ہی نہیں، ذات کیڑی ہے جڑے معصوم عن الخطا نے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے اللہم حاسبنی حسابا یسیرا، اللہم حاسبنی حسابا یسیرا۔ ایک دن ماں جی عائشہ عرض کر دیا نے سونیوں آسان حساب کنو آندے نے، سوکھا حساب کنو آندے نے؟ آپ فرما دے نے عائشہ اللہ دے دربار دے اندر بندہ پیش ہوئے تے رب العالمین فرمان اے گناہ کیتئی اے غلطیاں کیتیاں نے، بندہ کہ جی ہو گئیاں نے، تے اللہ فرمائے جا میں تینوں معاف کر دیتا ہے۔ سوکھا حساب تے جے خدا نہ خواستہ رب العالمین نے سوال کر لیا آ گناہ کیتئی جی ہو گیا تے اللہ کہہ دین کیوں کیتئی، رب دا واسطہ دے کیوں دا جواب دے آ سیشن کورٹ دی عدالت نہیں، کیوں دا جواب دے ہائی کورٹ دے سامنے نہیں، کیوں دا جواب دے سپریم کورٹ دے جج دے سامنے نہیں، او تے بادشاہاں دا بادشاہ ہے، احکم الحاکمین تے حساب سوکھا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندے نو نا انج میرا رب اپنی بکل وچ لے لوے گا، اے سوکھا حساب انج اپنی بکل وچ لے کے رحمت دی بکل وچ لے کے تے اللہ فرمان او بندیا اے گناہ کیتئی جی مالک جی ہو گیا، اے فلانا بھی کیتئی جی اے بھی ہو گیا، او بھی کیتئی جی سونے او بھی ہو گیا، تے ہن بندہ تھر تھر کم دے پیا لرزہ بر اندام میں تے اقراری مجرم بن گیا ہوں، اے دا مطلب ہے ہن تے آرڈر ملے گا کہ انہوں جہنم دے اندر سوٹ دیتا جائے۔ بندہ کم دے پیا تے کائنات دے بادشاہاں دا بادشاہ اللہ فرمان گے اے بندیا نہ پریشان ہو، میں دنیا تے بھی تیرے پردے رکھے نے۔ کنہیں نے جنہاں نو اسی بڑے متقی آنے ہیں، بڑے پرہیزگار، بڑے عبادت گزار آنے ہیں، سونے اور راستے قیامت دے دن کھلنے نے۔ دعا کریا کر اللہ قیامت دے دن دی اے ذلت کو لو بچا لے۔
اللہ ذل جلال فرمان گے اے سارے گناہ کیتے نہیں جی سونے ہو گئے نے تے بندہ کمب دے پیا اللہ فرمان گے اے بندیا میں دنیا تے بھی تیرے پردے پائی رکھے نے میں دنیا تے بھی تیرے پردے پائی رکھے نے اے بڑی وڈی گل جے کسے دے عیباں تے رب دنیا تے پردے پائی رکھے میں دنیا تے بھی تیرے پردے پائی رکھے نے تے پریشان نہ ہو میں آج بھی تیرے پردے فاش نہیں کرانگا تے جا میں تینو جنت عطا فرما دیتا نبی پاک علیہ السلام ایک بڑی معروف روایت ہے حدیث بطاقہ دے نام تے بڑی مشہور ہے علمی حلقیاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایک بندے نو اللہ دے دربار دے اندر لے آندہ جائے گا 99 دفتر تے سارے دے سارے گناہاں نال بھرے نے کالے سیاہ دفتر نے جتھوں تک نظر جاندی ہے گناہ ہی گناہ جتھوں تک نظر جاندی ہے گناہ ہی گناہ اللہ ذل جلال فرمان گے او میرے بندے جی مالک جی فرمایا آج جو کچھ لکھے ہے اے میرے فرشتیاں نے صحیح لکھے ہے یا اللہ بالکل ٹھیک لکھیا اللہ فرماتے نہیں کوئی ایدے چینا وعدہ کاٹا تے نہیں کیتا یا اللہ کوئی وعدہ کاٹا نہیں اینا جو لکھیا بالکل حق تے سچ لکھیا اللہ فرمان گے کوئی عذر ہے ہی یا اللہ کوئی عذر بھی نہیں تے رب العالمین فرمان گے اسی کسے تے ظلم کر دے رب کسے تے ظلم فرمان دے اللہ کسے تے ظلم نہیں کر دے ایک ورقہ ایک بطاقہ ایک صفحہ ایک کاغذ دا ٹکڑا اللہ فرمان گے آ لے جا تے جا جا کے اپنے عمل تلا یا اللہ 99 دفتر تے کالے سیاہ گناہاں نال تے ایڈی کو پرچی کی کرے گی فرمایا اسی ظلم نہیں کر دے جا لے جا وزن کرا جا کے 99 دفتر ایک پاسے ایک پلڑے اندر ایڈی کو جنی پرچی ایک پلڑے دے اندر رب نے سارے نالوں وزنی کر دیتی ہے لکھیا کی ہے اشہد اللہ الہ الا اللہ آمینہ دل علیہ السلام فرمان دینے زندگی چا رب تو ڈر کے ایک وارا کلمہ پڑھے ہیں تے او دی برکت نہ اللہ نے جنت دا حقدار بنا دیتا ہے بھی حقیقت جے ویکھئے اپنے عملاں والے میرے مالکم جے ویکھئے اپنے عملاں والے تے کچھ نہیں ہو ساڑے پلے تے جے ویکھئے تیری رحمت والے جے ویکھئے تیری رحمت والے پھر بلے ہی بلے بلے اصل گال تے اے دینا بڑھنی ہے ورنہ حشر دا میدان معمولی گال نہیں دے میرے پاک پیغمبر علیہ السلام کولوں پوچھیا گیا میری تے توڑی اماں جان حضرت ماں دی عائشہ صدیقہ عرض کر دیا نے سونے ہو اس میدان دیاں بڑیاں ڈاڈیاں گلاں تساں دسیاں تے سنائیاں نے آقا تو دیاں بڑیاں سختیاں تساں بیان فرمائیاں تے سونے ہو ایک گال تے دسو اوتھے سانو بھی کتے یاد کرو گے کہ نہیں کیا کون رہی ہے پوچھ کون رہی ہے جنہوں جبریل دے سلام ہوندے رہے پوچھن والی ہستی تے شخصیت کون ہے جدی صفائی اندر اللہ نے قرآن دیا 18 آیتاں نازل فرما دیتیا نے پوچھن والی ہستی کون ہے جنہوں رب العالمین نے آمنہ دا
در یتیم جدا شوہر بنایا، جنوں نبی پاک علیہ السلام دے بستر نصیب ہوئے۔ پوچھن والی او اما جان ہے، اللہ دے پیارے نبی جی ایک گل تے دسو، اس قیامت دے دن کتے سانو بھی یاد کرو گے کہ نہیں؟ تے لاہوریو میں رب دا واسطہ دے کے ایک گل کہنا چاہنا، ایویں اسا منصوبے بنائے نے تے پروگرام بنائے نے، میں فلانے دا پلہ پھڑ کے ٹر جاگا، سانو نمازاں دی کی لوڑ ہے، میں فلانے دا مرید ہاں، میں فلانے دا مرید ہاں، اور جناب سانو نمازاں دی کی لوڑ، سانو روزیاں دی کی ضرورت ہے، تے کہن والے بے نصیب بھی کہہ سکتے نے، اور جناب جے ساڈی مریدی تے ساڈی بیعت کرنی ہے تے پھر تہانوں کی لوڑ ہے نمازاں تے روزیاں دی؟ آ ویکھ لے سوال کرن والا کون ہے تے جواب دین والا کون ہے؟ اللہ دے پیارے نبی جی اے فرماؤ نا، اس قیامت دے دن کتے سانو بھی یاد کرو گے کہ نہیں؟ تے او ذات جواب دین والی ہے جنہوں اللہ نے معصوم عن الخطا بنایا، جنہ دا گناہ تے جرم تے غلطی ہے ہی کوئی نہیں۔ جواب کی دے رہا نا؟ آپ فرمان دینے عائشہ اے پیاری عائشہ، تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا، تین جگہ ایسیاں لاہوریو، تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ سونیوں کیڑیاں؟ آپ فرماندے نے اند المیزان، ایشا پیاری ہے جتے عملانو تولیا جانا ہے ہوتے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ نمبر دو، جتے عمال نامے ہتھیں چ دیتے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ تے ایشا پیاری ہے جدوں پل سرات تو لنگنا ہے ادوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، اللہ ذوالجلال فرماندے نے آج احکم الحاکمین دا دربار لگا، اللہ ذوالجلال ولی کرام آج حساب و کتاب دا سلسلہ جاری فرما رہے ہیں۔ رب العالمین نے کئیاں خوش نصیبانوں کئیاں پاگاں والیانوں دعا کر خاں اللہ سانو سارے آنو سجے ہاتھ وچ نام اعمال نصیب فرما دے، سجے ہاتھ وچ نام اعمال مل جائے۔ اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں تے سارا جہان قربان کرا تے حق ادا نہ ہوئے۔ اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤمُ اقْرَءُوا کتابیہ انی ظننت انی ملاقٍ حسابیہ فہو فی عیشۃ راضیہ فی جنت عالیہ قطوفہا دانیہ کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ۔ ایک نصیبہ والا آئے گا، اے دے سجے ہاتھ وچ نام اعمال دیتا جائے گا۔ کدی تساں اندازہ کیتا میٹرک دے امتحان چوں، ایف اے دے پیپراں چوں، بی اے ایم اے دے پیپراں چوں کہ بچہ چنگے نمبر لے کے پاس ہو جائے اپنا رزلٹ کارڈ لئی پھردا، کدی امی نو وکھاندا، کدی ابو نو وکھاندا، کدی یاراں بیلیاں نو وکھاندا، کدی سجنا ساتھیاں تے استاداں نو وکھاندا تے آندا کی ہے آ ویکھو جی میرا کارڈ ویکھو میں پاس ہو گیا ہوں، میں کامیاب ہو گیا ہوں۔ تے آ نصیبہ والا جنہوں نام اعمال اللہ سجے ہاتھ وچ عطا فرما دیں گے، انج میدان معاشر چ ٹریا پھردا تے نال آندا ہاؤم اقرؤا کتابیہ
پاکاں والیا نصیباں والیا ہاؤ مقراؤ کتابیا اور لوگوں میری چٹھی پڑھ لو میرا خط پڑھ لو میرا نام اعمال پڑھ لو میں تے اگے ہی جاندا سا مینوں پہلے ہی گمان سی مینوں پتا سی میں احکم الحاکمین دے دربار دے اندر پیش ہونا اللہ فرماندے نے محبوب سونےو اعلان فرما دیو پھر اس خوش نصیب دی خوشی دا ٹھکانہ ہی کوئی نہیں ہوئے گا تے ایک دوجہ بے نصیب آیا اس ظالم دے کھبے ہاتھ وچ اعمال نامہ مل گیا اللہ فرماندے نے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا سَبْعُونَ ذِرَاعًا فَاسْلُكُوهُ اس بد نصیب دے کھبے ہاتھ وچ اعمال نامہ دے دیتا گیا نالے روندا تے کرلاندا پیا تے نال آندا یا لیتنی لم اوتا کتابیا ہائے میری بد قسمتی تے بد نصیبی مینوں نہ ہی اعمال نامہ دیتا جاندا ایک ایسی کتاب ہے لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا کیسی کتاب ہے دے وچ تے اشارے کنائے بھی نہیں چھڑے گا وڈیاں تو وڈیاں گلاں بھی لکھ دیتیاں گئیاں اور نوجوانوں میری قوم دیو شہبازو میں رب دا واسطہ دے کے ایک گل کہنا چاہنا ہوں ویکھیا جے کتے اپنیاں جوانیاں اللہ دی نافرمانی دے اندر برباد نہ کر لیا دے کتے رب دی مخالفت دے اندر برباد نہ کر لیا دے ساری ساری رات نیٹ دے پیکج لگا کے ساری رات فیس بک دے اے جناب پیکج لگا کے دے غیر محرمانہ گفتگو کرنے والو اپنے رب نو ناراض کرنے والو اپنے نبی دیاں سنتاں دی تے احکامات دی مخالفت کرنے والو خدا را کتے ایسا نہ ہوئے کہ کل رب دے دربار دے اندر پیش ہوئیے دے سوائے ذلت رسوائی دے ساڈا مقدر ہی کوئی نہ بنے آج جیڑا کوئی گانا آج کوئی گندا کلپ آج کوئی اللہ رسول دی نافرمانی والا کلپ تو اپلوڈ کر دیتا ہے تے تو موقع دے ہی فوت ہو گیا خدا نخواستہ اے جدوں تک چلدا رہے گا تینوں قبر وچ پیا برابر دا عذاب لبدا رہے گا جنی دیر تک چلدا رہے لوگ ویکھن گے لوگ سنن گے تے رب العالمین دے دربار چوتے ویکھنا ہی ہے نا ایک حرف دا وعدہ کاٹا نہیں تیرے موڈیاں تے بیٹھے نہیں تیرے موڈیاں میرے موڈیاں تے تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا ذرا سوچ سمجھ کے ذرا سوچ سمجھ کے آ ڈیری لکھا جڑی حشر نو رب نے ہے دینی وخا اوے میں مفت جنا عاشق ایویں مفت جنا عاشق نبی دا صدا پہلا سیرت تے صورت نبی دی بنا
ایسا نہ ہوئے قیامت دے دن نام عمال کھبے ہاتھے جو مل گیا تے آندہ یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیا ما اغنا انی مالیا ہائے میری بد نصیبی میں تے ارباں خرباں دا مالک سا میں تے کروڑاں دا مالک سا میرے اگے پیچھے نوکر میرے چار چفیرے میرے اردا گرد میرے ملازم تے خادم سن میرے اشاریاں تے میرے کارخانے تے فیکٹریاں چل دیاں سن میرے اشاریاں تے سارا نظام میرے گھر دا تے میری مارکیٹ دا چل دا سی ہائے میری بد نصیبی ماں اغنا انی مالیا اوہ تیرا مال جڑا دنیا تے لکا لکا کے رکھ دا سے تے نبی باغ دا ایک اور فرمان بھی سماعت فرما لو مینوں یاد آیا میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرما نبی علیہ السلام فرماتے ہیں کئی ایسے بد نصیب بدبخت ہوں گے دنیا تے مال لکا لکا کے بچا بچا کے چھپا چھپا کے سنبھال سنبھال کے رکھن والے تے ماڑیاں تے غریباں تے یتیماں تے مسکیناں دے حق تے ڈاکے مار کے اپنی آخرت تباہ کرنے والے آج کیفیت کی ہے یہ سارا مال تے سارا پیسہ تے فیکٹریاں تے تیرے کارخانے ایک گنجے سپ دی شکل بن جائے گا گنجے سپ دی شکل بن جائے گا اگے اگے اے بد نصیب نسدا پھرے گا تے پیچھے پیچھے اے جاندہ ہوئے گا کہ نام لے لے کے پکار پکار کے کہے گا آنا مالوں کا آنا کنزوں کا ہن میرے کو کیوں ڈرنا ہے ہن کیوں خوف زدہ ہے میں کوئی اور نہیں میں او ہوئی تیرا مال جنہوں دنیا تے چھپا چھپا کے رکھ دا سے تینوں اللہ دے راہ وچ خرچ کرن دی توفیق ہی نہ ملی تیرا مال شرابیاں تے خرچ ہویا تیرا مال سانیاں تے خرچ ہویا تیرا مال جوے بازاں تے خرچ ہویا تیرا مال اللہ دیاں نافرمانیاں تے خرچ ہویا اور ظالمہ تو ساری زندگی اللہ تے اللہ دے رسول نال رابطہ جوڑن دی کوشش نہ کی تھی میں وہ تیرا مال جنہوں دنیا تے چھپا چھپا کے رکھ دا سے آج قرآن دا تے رون دا کوئی فائدہ نہیں رون دا تے اندہ یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا آج میرا مال میری دولت کسے کام نہ آئے تے نالندہ حلق انی سلطانیہ اور میں تے بڑا بڑا وزیر صاحب سا میں تے بڑا بڑا حکمران سا میں تے بڑا بڑا بادشاہ سا میرے اشاریاں تے چنگے تے مندے سارے کام ہوندے سا ہائے میری بد نصیبی نہ میریاں دولتہ میرے کسے کام آئیاں تے نہ میرا اقتدار ہی کسے کام آیا آج آرڈر مل گیا خضوہ فغلو اللہم لا تجعلنا منہم اللہ تینوں تیری رحیمی دا واسطہ ہی سانو قیامت دے دن دی اے ذلت کو لو بچا کے رکھا آج روندہ پیا تے آرڈر کیے اس بادشاہ دی طرفوں اس حکمرانہ دے حکمران دی طرفوں لاہوریوں جتھے وکیل بھی کوئی نہیں تے جتھے اپیل بھی کوئی نہیں جتھے اپیل بھی کوئی نہیں تے جتھے وکیل بھی کوئی نہیں آرڈر مل جائے گا خضوہ فغلو پھڑلاس بائیمان حکمران نو پھڑلاس ظالم بادشاہ نو جنہیں زمین تے رہ کے انا ربکم العالی دے دعوے کیتے زمین تے رہ کے ساڑیاں نافرمانیاں کردہ رہا خضوہ فغلو پھڑ لو اس بدبخت کاروباری تاجر نو
پھڑ لو اس ظالم بدبخت مولوی تے خطیب نو، وہ ساری زندگی ساڈیاں نافرمانیاں کردا ظالمہ آ گیا۔ اللہ فرماندے نے خذوہ فغلو، پھڑ لو اینو، ثم الجحیم صلو، ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ۔ 70 ہاتھ لمبیاں زنجیراں چ جکڑ کے تے بدبخت نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دتا جائے۔ اللہ ساڈے ساریاں دے حال تے رحم و کرم۔ ربا زندگی تھوڑی ہے تے پاویں بہتی ہے، میرے مالکہ اپنی فرما برداری گزارن دی توفیق عطا فرما۔ ایسا نہ ہوئے کل قیامت دا دن تے یقینی ہے، حشر دا دن یقینی ہے، تے کہتے ایسا نہ ہوئے کہ ساری کائنات دے امام ساڈے خلاف دعویٰ دائر کر دے۔ قرآن دا ایک اور مقام سماعت فرما لو، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي عَنِ الذِّكْرِ بَعْدَ إِذْ جَاءَنِي وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا وَقَالَ الرَّسُولُ يَا رَبِّ إِنَّ قَوْمِ اتَّخَذُوا هَٰذَا الْقُرْآنَ مَهْجُورًا۔ کتے خدا نخواستہ نبی پاک علیہ السلام ساڑھے خلاف رب دے دربار ویچ دعویٰ نہ کتے دائر کر دے، اور احکم الحاکمین دی عدالت دے اندر نبی پاک علیہ السلام کئیاں بے نصیباں دے بارے آکھنا ہے۔ روز قیامت کیسی حضرت، روز قیامت کیسی حضرت، یا رب قوم جو میری، روز قیامت کیسی حضرت، یا رب قوم جو میری، چھوڑیا اینا قرآن دراڈا خاص کلام جو تیری، تے سونیا نہ اس نال ایمان لے آئے، نہ اس نال ایمان لے آئے، تے نہ کچھ عمل کمایا، ایک اد میری امت وچوں بندے بار خدایا، جے میری امت ہوندے، جے میری امت ہوندے، سنت عمل کماندے، دور کرو اے میرے کولوں ٹولے بدعتیاں دے۔ میرے یا ربا اج انہاں دی نسبت یا رب، اج انہاں دی نسبت یا رب میں حکم سناندا، نہ اے میری امت وچوں تے نہ میں نبی انہاں دا، جے میری امت ہوندے، جے میری امت ہوندے، سنت عمل کماندے، دور کرو اج میرے کولوں ٹولے بدعتیاں دے۔
اللہ ذل جلال دا دربار لگا، زمین تانبے دی تے آسمان دا سورج، اج سورج سینکڑوں نہیں ہزاراں میل دے فاصلے تے دور ہے۔ گرمی دا سیزن ہوندا، اے سی صاف کر لو، پکھے ٹھیک کر لو، گرمی آ رہی ہو دا انتظام کرنا ہے، تے کئی ہزاراں میل دے فاصلے تے سورج ہے، تے جدن 1 میل دے فاصلے تے ہوئے گا۔ عربی اے سرمے دانی والا جڑا سرمچو نا، اکھاں سرما پان والا، اینو بھی میل آندے، تے چلو اے میل نہ بھی ہوئے، پیمائش والا میل بھی ہوئے، تے کتھے کروڑا میل تے کتھے 1 میل، 1 میل دے فاصلے تے سورج ہوئے گا، زمین تانبے دی بن چکی ہوئے گی، انسان بھج دینے پہ 50,000 سال دا 1 دن ہونا، تے کسے نو اپنی تھاں تو پیر چکن دی جرت نہیں ہونی۔ 50,000 سال دا دن، نبی علیہ السلام کو پوچھا گیا، حضور مومن بندے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے، جنہ اللہ دی من کے اللہ دی زمین تے رہنے، انہاں واسطے 50,000 سال دا دن انج ہوئے گا جویں ایک فرضی نماز ادا کیتی ہے۔ دعا کرو اللہ سانو بھی وچ شامل فرما، آمین تے کہہ دے ہو۔ 50,000 سال دا دن تے جڑے اللہ والے نے انجے جویں فرضی نماز پڑھ کے فارغ ہوئے نے، رب العالمین انہاں نو اپنی رحمت دا صاحبان عطا فرما دیں گے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اسے واسطے رب العالمین نے قرآن نازل فرمایا 2 طرح دے لوگ، 2 طرح دیاں جماعتاں، یوم نحشر المتقین الی الرحمن وفدا، عزت نال، تکریم نال، عظمت نال، پروٹوکول نال مومنانو اللہ دے دربار وچ لے آندا جائے گا۔ وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَىٰ جَهَنَّمَ وِرْدًا، دے دشمناں نافرماناں نو رب العالمین دے دربار دے اندر ذلیل و رسوا کر کے لے آندا جائے گا۔ او دن فیصلے دا دن ہے، تے اے دعا کریا کرو، اللہ سانو سانو یقین تے اس تو ود کے کی ہو سکتا ہے کہ تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا رب کسے تے ظلم نہیں کر دے۔ ربا ساڈے گناہ، ساڈے عیب، ساڈیاں برائیاں، ساڈیاں غلطیاں یا اللہ انہاں ول نہ ویکھی، اپنے محبوب دا امتی سمجھ کے، اپنا پیارا سمجھ کے اللہ سانو ساریاں نو معاف فرمانا اور کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما۔